اس پورے علاقے اگر قرآن پاک دے خدمات دا تذکرہ آسی تو اس پورے وسیب تے علاقے دے اندر اگر قرآن پاک دی خدمت دا جنن بھی تاریخ لکھی ویسی تا تذکرہ آسی تو اس مرد کلندر دا نام کھتے بغیر تاریخ مکمل کہنا تھی سی جنہیں کو دنیا حضرت مولانا محمد عمر رحمت اللہ علیہ دے نام کو یاد کریں دیئے جڈاوی تیرے ستال وسیب دے علاقے دے اندر قرآن پاک دی خدمت دا تذکرہ آسی اس وقت تک تاریخ مکمل نہ تھی سی جب تک کہ توڑے اس علاقے دے مرد کلندر استاذ القرآ والحفاظ حضرت استاد جی قاری شبیر احمد رحیمی دامت برکاتہم العالیہ دا تذکرہ نہ آسی جڈاوی توڑے اس دیہات دے علاقہ دے اندر قرآن پاک دی خدمت دا تذکرہ چل سی اس وقت تک مزہ نہ سی جب تک کہ ساڑے مخدوم حضرت استاد جی قاری عبدالغفور صاحب دامت برکاتہم العالیہ انہیں دے خدمات دا تذکرہ نہ آسی اگر اتھوں سلسلہ شروع کریں اور اساں پوری دنیا اور بالخصوص ملک پاکستان دے چپے چپے دے اندر اساں ذرا چھاتی پاتے دیکھو کہ اس قرب قیامت دے زمانے اے مدارس عربیہ دی قربانی تے کمال ہے کہ پچھلے شوال المعظم تو لے کے اس گزرے ہوئے شبان المعظم تک تیرے پاکستان دے مدارس عربیہ نے چاہے شہر دا چاہے دیہاتا صرف ایک سال دے اندر تیرے مدارس عربیہ نے 1,13,000 قرآن دے بچے قرآن دے حافظ دے قرآن دے قاری بچے تیار کی تھے صرف ایک سال کئی ہزار علماء کئی ہزار عالمات فاضلات اے مدارس عربیہ نے تیار کی تھے اور آج دنیا دے چپے چپے تھے اے جڑا دین اسلام دی رونق تے بہارے اے انہ مدارس عربیہ دے وجود دے نال قائم تے دائمے میں دعوت فکر دے سا پہلے تا کو سلام بھی پیش کرے سا آج شہر دا مدرسہ یا دیہات دا مدرسہ انہ مدرسیاں دی رونق برابر دا حصہ توسا دوستان دا عوام و ناس دا شامل ہے کہ رمضان دا مہینہ آوے توسا اپنی زکاة واسطے انہ مدارس عربیہ دا انتخاب کریں دے ہو اگر قربانی دا موقع آوے تو سچمڑیاں واسطے انہ مدارس عربیہ دا انتخاب کریں دے ہو گندم دا موقع آوے تو اپنے علاقہ دے علماء اور مدارس عربیہ کو یاد کریں دے ہو انشاءاللہ العزیز عوام تے علماء دا اے مضبوط تعلق عوام تے علماء دی آپس اے ذہن سازی اور عوام اور علماء دا اے آپس مضبوط رشتہ جس نو عالمی شلغار اور عالمی میڈیا دے پوری طاقت دے باوجود کوئی اس رشتے نو توڑ نہیں سکیا انشاءاللہ تا صبح قیامت عوام اور علماء عام مسلمان اور علماء دا رشتہ اسی انداز مضبوط راسی اور انشاءاللہ قیامت اس صبح تک اللہ دی دھرتی تے مسجد دا وجود بھی باقی راسی مدرسے دا وجود بھی باقی راسی قرآن دیا بہاراں بھی باقی راسن علوم رسالت حاصل کرن والے اور انہاں نو پڑھامن والے انشاءاللہ العزیز اے زندہ تے تابندہ راسن پریشان نہ کلاہے گھبراہے نہ اپنے اکابر اپنے اسلاف اپنے علماء تے اعتماد کریں دے ہوئے یہ اعتماد دا رشتہ اسا انشاءاللہ زندگی دے آخری ساتھ قائم تے دائم رکھنے انشاءاللہ میرے اکابر تے اسلاف نے جیویں تو کو مایوس نہیں کیتا انشاءاللہ اپنے اکابر اور اپنے اسلاف دی طرز انہیں دے منہج انہیں دے راستے اور انہیں دی تربیت دے ہوندے ہیں آج دے علماء بھی انشاءاللہ تا کو مایوس نہ کرے سن اللہ تعالیٰ ساڑے ملک پاکستان دے مدارس عربیہ مساجد مدارس خانقاہ اور تبلیغ دے ادارے اور دعوت ادارے اور چلدیاں پھردیاں جماعتاں اور ہر اس زبان ہر اس جسم نو میرا اللہ سلامت رکھے جڑے اس پرفتن دورج میرے محمد عربی دی دین اسلام دی آبیاری اور دعوت کام میں مصروف ہے اللہ ساکو ساڑی آمن والیاں نسلانو اپنے اساتذہ اکابر اور اسلاف دے جتیاں چبائے کے انہیں دی تربیت سرپرستی نگرانی اور دعاواں دے نال اپنے کلام دی خدمت واسطے قبول فرماوے آمین و آخر دعوانا ان الحمدللہ